الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء وخاتم الأنبياء وخاتم المعصومين وعلى آله وأصحابه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سب پڑھیے صلاۃ و السلام علیک یا رسول اللہ حمد بے مر خدائے پاک را آنکی مانداد مشت خاک را ہزار بار بشویم دہن ز مشک و گلاب نوز نام تو گفتن کمال بے ادبی بندے پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی دوست
بنے گی محبان چار یار کی قبر، جو اپنے سینے میں یہ چار باغ لے کے چلے، چراغ مسجد و محراب و منبر، ابو بکر عمر عثمان علی، اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے، دوست دارم چار یار۔ اور یہ جملہ یاد رکھنے والا ہے، ہم ابو بکر کو ہمراز نبی مانتے ہیں، جو مانتے ہیں ان کو سنا رہا ہوں، ہم ابو بکر کو ہمراز نبی مانتے ہیں، ویسا ہی مانتے ہیں جیسا علی مانتے۔ اللہ آپ کو برکت عطا فرمائے۔ ہم ابو بکر کو اور افضلیت میں نہیں کوئی شریک صدیق، اس عقیدے کو امت کے ولی مانتے ہیں، اس عقیدے کو امت کے ولی مانتے، اس عقیدے کو دادا صاحب مانتے ہیں، اٹھائیے کشف المعجوب، اس عقیدے کو میر سید عبدالواحد بالگرامی مانتے ہیں، اٹھائیے سبا سنابل، اس عقیدے کو مجدد پاک مانتے ہیں، اٹھائیے مکتوبات شریف، اس عقیدے کو پیر سید مہر علی شاہ صاحب مانتے ہیں، اٹھائیے تصفیہ ما بین سنی و شیعہ، جی اس عقیدے کو سید عبدالقادر جیلانی مانتے ہیں، اٹھائیے وہ نیت، اس عقیدے کو الیواقیت والجواہر، اٹھائیے امام عبدالوہاب شارانی مانتے ہیں۔ بھائی چھوڑیے دنیا کی باتیں، اس عقیدے کو مولا علی مانتے ہیں، اس لیے تو کہا کہ ہم ابو بکر کو ہم راز نبی مانتے ہیں، ویسا ہی مانتے ہیں جیسا علی مانتے ہیں۔ معزز و محترم حاضرین، علماء کرام تشریف فرما ہیں، میری جو آدھی تقریر ہے وہ میرے سے پہلے جو بھائی بیان فرما رہے تھے انہوں نے کر دی ہے، میری طرف سے بھی وہی تقریر ہے، اب اس سے آگے میں کرتا ہوں، یعنی جب آپ میری تقریر کریں تو یہ حرف آغاز ہے میری تقریر کا، اور میں اپنی ہر تقریر کا آغاز انہی الفاظ سے ہی تقریباً کرتا ہوں، کبھی درمیان میں آ جاتے ہیں، کبھی اینڈ پہ آ جاتے ہیں، مگر یہ لفظ میں ضرور بولتا ہوں جو حضرت نے بیان فرمائے ہیں۔
حضرت صاحب سنی ہون واسطے اس وقت سب تو زیادہ ضروری ہے کہ آپ علماء اہل سنت کے قریب ہو جاؤ. کہ علماء اہل سنت اور ہاں کوئی غلط فہمی کا شکار نہ ہو جائے، میرے نزدیک اس زمانے میں کوئی اپنے نام نال رضوی نہ لکھے تو نو پرابلم. اپنے نام نال کوئی رضوی نہ لکھے تو نو پرابلم، بریلوی نہ لکھے تو نو پرابلم، مگر یہ ضرور مننے کہ احمد رضا نے فتاوی رضویہ جو لکھیا ہے ٹھیک لکھیا ہے. جو پیر، نقیب، نعت خان، مولوی، وائز فکر اعلیٰ حضرت تو ہٹ جائے، سنی سمجھ لین کہ کوئی پرابلم ضرور ہے. ٹھیک ہے، کوئی پرابلم نہ ہوئے تو بندہ چوکیدار ناراض نہیں ہوتا. اب میری بات دی رمز نو سمجھو، میں گھر ستا پیا، کوئی باہر چوکیدار کھلوتا ہے، میں گھر بے کے چوکیدار تے ہوٹنگ کرنا یہ نہیں صحیح. یہ ڈاڈا بڑا ہے، ہر ویلے ڈنڈا چاہیے رکھتا ہے، یہ ہر ویلے بولتا رہتا ہے خبردار ہوشیار ہے، اس گلی کوئی نہ لنگے. تو مینوں تے تو پرابلم کیوں ہے؟ ایکو وجہ ہوندی ہے، جدو گھر والے چوراں نال رل جان پھر چوکیدار چنگا نہیں لگدا. مسئلہ سمجھے چاہیا کہ نہ آیا؟ جو سنی ہے بر صغیر پاک و ہند دے حوالے نال عرض کر رہا کہ اس جگہ تے جو سنی ہے اور اس نو اعلیٰ حضرت دے نام تو تکلیف ہوندی ہے. امام احمد رضا دی فکر اس نو سخت اور شدید لگ دی ہے. تو بھائی جان سمجھ لینا کہ جراثیم لگے ہوئے. میں کہندا ہوں نا کہ امام احمد رضا دا نام ٹیسٹ کرے. آپ ٹیسٹر سمجھ دو کہ الیکٹریکل دے اندر ایک انسٹرومنٹ ہے جڑا شارٹ چیزاں چیک کرتا ہے کہ فلاں چیز شارٹ ہے. مثلا اے سپیکر ہے، اگر یہ شارٹ ہوئے تو چیک کرن واسطے یہ نال ٹیسٹر لگتا ہے. اگر وہ برننگ کرے ٹیسٹر وچ بتی بلے تو پھر مکینک سمجھتا ہے کہ شارٹ ہے. اعلیٰ حضرت دا نام پیراں تے مولویاں تے نعت خانہ دا ٹیسٹر نال لگا کے دیکھو، اگر برننگ کرے جلن محسوس کرے تو آپ سمجھ لینا ہے کہ مولوی شارٹ ہے، پیر شارٹ ہے. تو بیٹا جڑی چھے شارٹ ہو جائے انہوں جپھا نہیں پائی دا انہیں تو دور رہی دا. آپ نے سمجھ آگئی؟ عمل ساڑھے کو لگ گئے تھوڑے تھوڑے عقیدہ تے سوڑانے لے کے مریے تاکہ قبر جائیے تے سائیں آکھن میرا غلام آ گیا. آپ نے سمجھ آ رہی؟ اللہ آپ نے برکت عطا فرمائے. تو جس وقت آپ علماء حقہ اہل سنت و جماعت نو دیکھو تو انہوں نے دست و بازو بنو، انہوں نے نال ہو جاؤ. اور عالم اور پیر صاحب دے نال ہون دی وجہ سب تو بڑی انہوں دا عقیدہ ہونا چاہیے.
اس طرح آپ شخصیت پرست نہیں بنو گے، کیونکہ جس بندے شخصیت پرستی دی عادت پہ جائے نا، شخصیت پرستی بھی پیر پرستی دی طرح ہوتی۔ اساں ویکھیا ہے اپنی تھوڑی جی زندگی وچ کہ بندے پیر پرست ہو جان تے پیر دین تو ہٹ بھی جان تے وہ بھی نالے لگے جان۔ جیڑا بندہ شخصیت پرست ہو جائے وہ چونکہ اس شخصیت نال وابستہ ہوندا ہے تو شخصیت راستے تو ہٹ جاندی ہے، اگر ہٹ جاندی ہے تو بندہ بھی نالے ہٹ جاندا ہے۔ اگر بندہ فتاوی رضویہ دے نال ہوے گا تے جیڑا نال ہویا او دے نال رہے گا، جیڑا ہٹدا گیا او دے نال ہٹدا جائے گا۔ ایک بہت بڑا اس دور دے اندر مسئلہ ہے کہ اسی شخصیات نو دین سمجھ لے، ایسا نہیں ہوتا بھائی صاحب، بلکہ میں جڑا ہوں نتیجہ کڈیا نا، میں کچھ نتیجے آپ بھی کڈنا، بعد بزرگ پھر مینوں بعد سمجھا دے دن با نہیں صحیح کسے نے نو پرابلم۔ ایڈسن کیڑا پہلی باری بلب بنا دیا سی، وہ بھی 100 باری تھڑکا سی تے پھر ہی بلب بنیا، تو مینوں بھی کوئی سمجھا دے تے میں مان لینا ہونا۔ اج کل میرا خیال ہے میں جڑا نتیجہ کڈی بیٹھا کوئی 45-50 سال دی مخصوص عمر تو بعد مولویاں تے پیران ریٹائر ہونا چاہیے بیان کرنا، کیونکہ اکثر نو بیماری اس تو بعد پوندی، دماغ دیاں چوڑاں ڈیلیاں ہو جاندیاں، پڑھ کے پڑھا کے انہاں نوں پھر پتہ کوئی نہیں لگدا بس پہلی عمر کی آندے رہے ہیں تے ہن کی آندے پے۔ میری گلاں دی سمجھ لگی ہے کہ کوئی نہیں؟ وہ جڑا پہلا انہاں خدمت دین ساری کیتی ہوندی ہوندے تے آپے پانی پھیر دے پے ہوندے۔ میں یہ سمجھنا کہ انہاں بیانات تو ریٹائر ہونا چاہیے، حجرے چ بہ کے جو مرضی کر دے، اور اگر ایسا نہ ہوئے تو سنیاں انہوں نے جبری ریٹائر کرنا چاہیے کہ حضرت صاحب ہوں بہ جاؤ، ویسے حجن کر بھی چھڑیا ایڈے کچے سنی بھی نہیں جڑے ریٹائر ہونے دے قابل ہوندے جے نہ ہون تے سنی جبری ریٹائر کر چھڑ دے۔ ہاں جی تو عزیزوں اور ساتھیوں میرا تو ایک خیال ہے پیارے عزیزوں، پہلی چیز جو میں عرض کیتی ہے وہ ہے کہ علماء ربانی دا وجود نعمت تو کم نہیں۔ اب یقین فرماؤ جس طرح صحرا دی تپتی ریت دے درمیان کوئی ٹھنڈے پانی دا چشمہ ہوتا ہے، انج بد عقیدگی دے اس ماحول صحیح عالم دا وجود بھی سنی عقیدے دا چشمہ ہے۔ اس جگہ تو جو پیے گا سیراب ہو جائے۔ اگلی بات جو آپ نے خدمت میں چرچ اس زمانے میں اندر اہل سنت و جماعت توحید پرست ہونا پہلی ترجیح ہونی چاہیے۔ وحدت پرستی، یکتا پرستی، الہیات، اللہ دی ذات نال انج پیار کرنا، رب دی توحید نو انج مننا جویں آمنہ دے لال منوایا ہے، وہ یہ سنی واسطے ضروری ہے۔ پیارے دوستو، اللہ قرآن فرما دے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، اللہ تو سوا کسی دی عبادت نہ کرو، نہ کسی بندن سجدہ جائز ہے، نہ کسی قبر نو سجدہ جائز ہے، نہ کسی اور شے سجدہ جائز ہے۔ آپ دی توجہ ہوگئے تھے کہ جملہ عرض کرنا
जेड़ा इंस्ट्रूमेंट या एनीवन कोई चीज असी बनाई है, समझ नहीं आनी। मैं थोड़ी मिसाल देना, सुनिया एक मिसाल देवा तो सुन्नी नाराज ना हो सकता। मेहरबानी। मैं 5-5.5 घंटे का सफर किया, मैं एडी दूर कभी आउंदा नहीं। और कोशिश करना भी तबलीग नेड़े नेड़े ही कर लीए, करनी तबलीग ही, एडा दूर जाने की की जरूरत है। कोई साढ़े इलाके वाले बंदे साढ़े मिजाज में भी जान दे, जिमें भी कर छड़ी आते सोहनी। सुनियन मिलाद शरीफ के झंडे का बड़ा शौक होता है, मैं भी लेना है, कायल भी बुलाना चाहिए। लेकिन जो तुसी झंडा बनाया आपे नहीं बनाया, मिलाद शरीफ का झंडा तुस आप बनाया जी, मतलब लकड़ी भी तुसा बनाई, कपड़ा भी तुसा बनाया, सी के तुसा बनाया, तुसा अपने घर ते कोठी ते मकान ते दुकान ते ला लिया। हुण उहदे अगे हाथ बन के उहदे कोलों मंगने की की जरूरत है? मैं सुनियन पे ना किसी और नहीं आख्या, और किसी नहीं आख्या, सुनियन आख्या। तो सुन्नी भाई साहब खुलिया समझ लो, जेड़ियां चीज़ां असां बनाइयां उन्हां तो नहीं मंगना चाहिए, जै सन बनाया उनके तो मंगना चाहिए। थोड़ा जा होर समझो, साडे नाल एक टैग लगा है अशरफ, जरा इंसान हजरत इंसान है, ये तमाम मखलूक तो अशरफ है। भाईया जे तू अशरफ है ते बंदियां नूं तेरे तो मंगना चाहिए सी, हेठले वालियां तू उत्ते हो के थल्ले वालियां तो मंगदा पिया। जे तेनू मंगण दा शौक ही है तो ओहदे तो मंग, जेड़ा तेरे तो भी उत्ते। सज्जे खबे हर जगह तू हर चीज तू मंगना। सुन्नी भाई साहब ये छोड़ दियो, मेरे इमाम मोहम्मद रजा ने कबर तो 2 कदम पीछा खलोण का हुक्म दिता है, और कबर ते फातिहा पढ़न का हुक्म दिता है, और कबर वाले दे वसीले नाल अल्लाह तो मंगण का हुक्म दिता है। इमाम कबरां ते जाओ तो फैज मिलता है। असी सुन्नियां अकीदा रखने गंज बख्शे फैज आलम मजहरे नूरे खुदा, ना के सारा पीरे कामिल कामिला रा रा। अगर कोई कामिल हस्ती अल्लाह वाला मिल जाए तो जरूर उस नाल वाबस्ता हो जाओ। खुदा का कुर्ब देती है मोहब्बत पीर खाने की। असी इस ख्याल दे बंदे हैं, इस ख्याल दे बंदे हैं। मुहतरम हजरात, मन्नत शरई और उर्फी विच फर्क है। मन्नत शरई इबादत है और इबादत सिर्फ अल्लाह दी है, लिहाजा मन्नत मनन लगे आलमे दीन तो मसला पूछ के फिर मन्नत मनिया करो। मन बैठे हो तो पूरी करन तो पहला आलिम तो पूछ लिया करो कि पूरी करिए या। साढ़े बादशाह सुन्नी ने मैं वेना उन्हें बच्चे दे कान पीछे थोड़े जे वाल लटकाए होंगे इत्थे तक आ जाए। वो पूछिए एक ही आंदा जी असा मन्नत मनी। किसी ने वेखी दा उन्हें सारा बच्चा कैद किया होंदा, एक ही आंदा जी असी मन्नत मनी। कोई देखी दा घड़ोलियां चाह के दरबारां ते जा रहे, पूछिए एक ही आंदे असी मन्नत मनी। भाई साहब मन्नत भी वो मनिया करो जिहड़ी आले रसूल मन दिया है। बीबी ज़हरा पाक के बेटियां ने बुखार होया तो आपने मन्नत मनी थी कि बुखार उतर जाए मैं रोजे रखा। भाई आप मन्नत मनो लेकिन उसनू मनो जड़ी मननी अल्लाह आप बरकत अता फरमाए, क्योंकि कोई ऐसा काम ना करिए जड़ा मनाफी तौहीद हो। उस तो बाद नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की जात नाल सुन्नी वफादार होना चाहिए।
حضور دی ذات نال جو وفادار نہیں وہ سنی کیسا؟ جڑا حضور دی ذات دی حضور دی صفت ختم نبوت دا منکر ہے او دے نال ساڈا جوڑ کیسا؟ او دے نال ساڈا تعلق کیسا؟ او دے نال ساڈی یاری کیسا؟ اور بالخصوص میں انہاں سنیاں عرض کرنا جڑے ہوندے تے سنی نے اونج چسکے اور پاس بھی لے لیندے ہیں جی انہاں نے بیماری بعد اوقات لگ جاندی ہے تو ہوندے سنی نے مگر میں اودی تو ایک مثال پیش کروں مثال دینا میں قرآن پاک کی چو سیکھیا کہ مثال دیتے ہیں گل سمجھ چنگی آ جائے میں دیگر ویلے نا مسجد پہ جاندہ سا وار سے بھی گل ایک کبوتر باز میں ملیا میں کسی کبوتر باز نہ ناراض نہیں ہو رہا ویسے گل سنا رہا میں نو آندہ دعا کریا جے سویر دے چاڑے تے ہون لانے دا ٹائم ہے میری جیت ہو گئے میں کہا جی ٹھیک ہے جناب ساڈا معیار یہی ہو گیا بس کبوترانے واسطے بھی دعا کر چلے گئے نماز تو بعد تھوڑی دیر گزری تو نکلے شام تو بعد اندھیرا ہو چکیا سی میں کہا کیا بنے اس کہا ہر میں کہا مڑکی میں ہارے آئیں تو بھئی تیرا کبوتر لیٹ تجھے تیرے تو بعد اجلت ہے تو سکھے نہیں سارے ہاں تو آخر تے میرا ہی لت ہے موڑ بھی آ رہے ہیں بڑا اڈیا ہے سارا دن جیٹھ کی گرمی میں چھوڑتا رہا ہے لیکن میں ہر گیا میں کہ موڑ کیوں آ رہے ہیں تو سکھے کبوتر بازی دا ایک رول ہے جیڑا سارا دن چنگا اڈے لیکن لان لگے دوجیاں دے گھر بہ جائے وہ اسی کٹ چھڑنے ہیں وہ دا ٹائم نہیں گنی دا میں کہا یار میں تیری گل دی سمجھ آئی یہ کبوتر بازے سمجھ دینا کہ چنگا اڑدا بھی رہے لیکن دوجیاں دے کوٹھے دے دانے پانی وے کے ہوتے لے جائے تے کبوتر صحیح نہیں نا ایمیں ساری زندگی چنگا پیا اڑے پر جیڑا لنگر وے کے دوجیاں ٹور جائے میں وہ سنیت چکٹنا میں نہیں ان مندہ بھی یہ سنی ہے بھائی پکا سنی ہوئے نا حضرات علی وقار پکے سنی دا عقیدہ ہوئے گا انہیں جانا انہیں مانا نہ رکھا سکھا للہ الحمد میں دنیا سے مسلمان سنیو جدا عقیدہ ایس تھا تے ٹکیا ہوئے بھائی انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے للہ الحمد میں دنیا سے دوجیاں وال نہیں جانا بھائی صاحب یہ عقیدہ اہل سنت ہے اس نو بھائی جان پکا کے رکھا اور ایک بات ہے ساری زندگی حضور دے دین کی خدمت کر عالم پیر صوفی نات خان اور جتنے سنی بھائی ہو سب حضور دے دین دا کام کرو جتنا ہو سکے حضور دے دین دا کام کرو یہ بہت ضروری ہے اور اگلی چیز جو بہت ضروری ہے اور بہت اہم ہے چونکہ ہون محرم شریف ہونا ہے نا مثال پھر ذہن چاہ میں سر ایک پہاڑی علاقے میں جیپ تے بیٹھا
علامہ روف صاحب میرے ہم سفر نے، انہوں نے بھی شوق رہتا ہے کدی کدی میں بھی ٹوٹ جیپ دا ڈرائیور آندا ہے قابو ہو گیا ہے، میں آخیا خیر ہی ہو سکے آگے کھائیے، میں آخیا آگے جو بیٹھے ہو سکے اتنے خطرہ ہے، لہذا میں کچیاں سنیاں پیانا محرم پہ آندا ہے قابو ہو گیا ہے، تھوڑا کوئی پتہ نہیں جمپ لگے تو جیپ تو تھلے لگے جائے، توجہ ہے کہ نا؟ اللہ اکبر بھائی صاحب کدی کسے بہلاوے تے بہلنا نہیں، پورا پکا سنی اور سنی دا عقیدہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے بارے کیا ہے اور آل رسول دے بارے کیا ہے۔ اللہ قرآن فرماتے ہیں لقد رضی اللہ عن المؤمنین، اللہ ایمان والے نال راضی ہے۔ بہت سارے بندیاں خطرہ پہ جانے جو اسی ہیں مومن، فرمایا نہیں اذ یبایعونک، آج انہاں نال راضی ہون دا اعلان پہ کرنا جنہ محبوب دی بیعت کی تھی، بیعت بھی بڑیاں کی تھی، کیڑے؟ فرمایا تحت الشجرہ، جنہ درخت تھلے محبوب دی بیعت کی تھی آج انہاں نال راضی۔ یا اللہ ساڈے کو کچھ بندے آندے نے بھائیو نبی نو اتھوں بندے آئے اندروں نائے بندے اور تو تے علیم بذات الصدور میرے ربا جدو راضی ہویا صحابہ نالو تو اندر ویکھے نہیں، فرمایا فعلم ما فی قلوبہم، کوئی ایویں نہیں راضی ہویا میں یار دیاں یاراں نال راضی ہو دوں ہویا جدو انہاں نے ویکھیا نہ اندر بھی عشق محبوب نال بھریا ہویا۔ اور دوسری جگہ تے اللہ ارشاد فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں نال راضی ہو گئے وہ اللہ نال راضی ہو گئے نہیں۔ بھائیو صحابہ نال راضی ہون دی آیت تے قرآن ہے، کم از کم میں اپنی زندگی اللہ کو ناراض ہونے والی نہیں پڑھی، یہی پڑھے علم اللہ انکم کنتم تختانون انفسکم فتاب علیکم وعفا عنکم، میرا اللہ راضی ہویا ہے، میرے اللہ انہوں نے معاف کیتا ہے، انہوں نے غلطیاں بھی اللہ معاف فرما دیا، مگر چونکہ کچھ سنی ایسے اپنے آپ نے سنی کہلان دے جڑے آندے نے بھئی صحابہ مندے ہاں نالو گرانے وفادار صحابہ مندے بھئی جڑا نبی پاک دا وفادار نہیں وہ صحابی ہے کتنی، مسئلہ نہیں سمجھے آپ نے صحابی دی تعریف نہیں سنی پھر من لقی النبی صلی اللہ علیہ وسلم مؤمنا بہی ومات علی الاسلام، جنہ حضور نو تکیا تے ایمان نہیں لے آئے وہ صحابی نہیں، جنہ تکیا ہے اور کلمہ پڑھیا ہے تے اندرون نے منیا انہاں منافق آندے نو صحابی نہیں۔ توجہ ہے، جنہ حضور نو تکیا ہے تے کلمہ نہیں پڑھیا، حضور دے وصال تو بعد کلمہ پڑھیا ہے وہ بھی صحابی نہیں، جنہ حضور دا زمانہ پایا ہے مدینہ شریف ہی گئے تکیا نہیں، کلمہ اس ویلے دا پڑھیا، کلمہ حضور دے ہوندے ہی پڑھ لیا ہے، من حضور دے ہوندے ہی لیا ہے، مدینہ ویکھے مدینے والے نہیں ویکھیا، حضرت ویسے کرنی وہ بھی صحابی نہیں۔ صحابی بھائی صاحب ہوئے جنہیں حضور نو تکیا ہے، ایمان دے اندہ ہے اور اس ایمان تے اس کی موت واقع ہوئی ہے، سنی اس نو صحابی بنتا ہے۔ تسی منافقانیاں آیتاں چالے ہوں دے ہو چھاڑے کے کر دیو، اور پھر کچھ ساتھی بڑے سنجیدہ تباہ دینے بھئی -1 فارمولہ سنیا چلنا چاہیے، -1 فارمولہ میں کہتا ہے کہ مطلب انہا کہ بھئی جیرا حضرت علی نال جنگ کر دے رہے نے پھر انہاں تُسی کی میں صحابی بن دے ہو، میں کہ جناب جیرے علی پاک دے مرشد محمد رسول اللہ نال لڑ دے رہے ہیں مڑتوان انہاں بھی کٹنا چاہیے۔ بھئی اگر لڑائی ہی میں آ رہے کہ جیڑا انہاں نال لڑے ہو باہمیں کلمہ پڑھ لے وہ دا معیار نہیں ہے تو پھر جیڑے رسول اللہ نال لڑ دے رہے ہیں انہاں کی آنکھو گے؟
جنہ رسول اللہ نے مکے شریف تو کڈیا ہے تے پھر فتح مکہ تے ایمان لے آئے قرآن تے انہوں نے مان گیا یہ ضرور رکھے اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا لیکن فرمایا وکلا وعد اللہ الحسنی جدو قرآن نبی نہ لڑن والے نے مان لیا ہے تو تسی علی نہ لڑن والے نے کیوں لڑ رہے ہو بھائیو میں کدی کدی امام حسن سرکار نو بڑا سلیوٹ کرنا اگر وہ نہ فیصلہ کر دے ساتھو تے بندیاں قابو ہی کوئی نہ ہو کربلا حضرت امام حسین پاک نو جڑا یزید دی لشکر دا پہلا فوجی ملیا ہے نا انہاں دا نام ہورے تاریخ اگر پڑھو تو سب تو پہلے امام نو کوفہ دے راستے تے ملن والے حضرت ہور نے کوفہ جان تو روکن والے حضرت ہور نے امام کوفہ جانا چاہتے سن حضرت ہور نے روک لیا کہ تو میں کوفہ نہیں جان دے اور مزاحمت کی روک لیا 7 محرم نو جدو امام حسین دا پانی بند ہویا ہے تو جنہ بندیاں پانی بند کیتا ہے حضرت اور انہاں دے نال نے پانی بند کرنے چنہ دے نال 9 تاریخ دے مطابق پہلا حملہ امام حسین پاک دے خیام تے ہویا اس حملے وچ بھی ہو رہا یزید دے نال توجہ ہے 10 محرم کی صبح حضرت ہور نے اس خیال نال کہ باطل نے مینوں حق دا ساتھ دینا چاہیے امام علی مقام دی قدم بوسی کیتی ہے میرے امام نے ایک بار سینے نہ لایا اور حضرت ہور جنت چلے گئے میرا سوال ہے امام علی مقام تو چھوڑ کے یزید لشکر چونا پہلی غلطی یزید دا ساتھ دینا پہلی غلطی امام پاک نو راستے چ روکنا دوسری غلطی امام پاک نو کربلا چ قیام تے مجبور کرنا تیسری غلطی امام پاک دا پانی بند کرنا چوتھی غلطی امام پاک تے حملہ کرنا خیام آل رسول تے 5ویں غلطی امام علی مقام دے قدمہ جانا توبہ امام پاک دے قدمہ جانا اور سلو کر لینا امام علی مقام نال پیار کر لینا اور سلو کر لینا اور امام دے نال ہو جانا کیا تسی حضرت ہور دیاں غلطیاں گن دے ہو کیا اسی حضرت ہور نال ناراض ہاں انہیاں غلطیاں دے باوجود کیا اسی حضرت ہور نال لڑے ہاں توجہ ہے میری بات سمجھو کیا اسی حضرت ہور نال ناراض ہاں مسیتے بیٹھے ہیں مسیتے بہ کے سی جٹ نیان دینے ہونے نیان دلی گل ہے بیان الفی بھی تواڈے تے میرے تو کوئی لوے کہ تسی حضرت ہور نال راضی ہو کہ ناراض تے دسو اسی ناراض ہاں حضرت ہور نال یا راضی ہاں وجہ کیا ہے بھائی اتنیاں لڑائیاں تو بعد بھی جدو امام حسین سلو کر لئیے تو ہن حسینی ہور نال ناراض نہیں ہو سکتے بھائی اینی میں نا جدے نال نکا برا سلو کرے ہو تو نال تو راضی ہو جدے نال بڑا برا سلو کرے ہو تو نال بھی راضی ہو تاکہ پجا لے ہوندے ہو اے بندے نا آج کل ایک رواج راہ وچ میں علامہ رؤف صاحب بھی بیان دیا تے تجربہ ساڈا بھی ہویا ہے ہن بندے سید بھی اون نہیں مندے نے جڑا انہاں دی وانڈدا ہوے جڑا انہاں سچی سم گل دسے او دے نال نہیں راضی نہ انہاں تو سچی کوئی نہیں توجہ ہے تواڈی کوئی پیارے عزیزو پیارے ساتھیو فقیرو درویشو یاد رکھو اسی
سیداں دے نال ہاں انہاں دے اگے ہاں کہ پیچھے ہاں وہ سیداں دی تقلید کرنی چاہیے انہاں تو اگے لگنا تے تسی یہ سمجھ دیو کہ امام حسین ادرو سلو نہیں کیتی اتو کیتی ہے اتو تو کیتی نے اور نال اندرو کیتی جیڑا اتو کرے اندرو نہ کرے وہ بندہ صحیح تے نہیں نہ ہوندا اسی امام پاک دے بارے تے سوچ بھی نہیں سکدے تے جے نکے بھرا اندروں باہروں کیتی ہے تے وڈے بھرا بھی تے اندروں باہروں ہی کیتی ہے میری گل سمجھو تے جے ہر کسی نال بیعت کر لیندے ہوندے تے مڑ یزید نال بھی کر لیندے یزید نال نہ کرنا تے حضرت امیر معاویہ تو لے کے ابو بکر صدیق تک انہاں مان لینا اس گل دی دلیل ہے باہر کسے نہیں مندے جن نہ منن دے پلید ہونے شک نہ کرو جن مان لین انہاں دے پاک ہونے شک نہ کرو ہر صحابی ہے نبی ہر صحابی ہے نبی عزیزو سنیہ دا عقیدہ یہ ہے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل پاک دے بارے کہ سر داد نہ داد دست در دست یزید ساڑھے سجدہ تے سر دے دیتا ہے پلید دے آتے چاہت نہیں پایا میار نے آل رسول اگر ایک کسے نو مان لین تے سنیہ انہوں نے مان لینا ہے کسے نہ منن تو ساڑھا عقیدہ یہ ہے جو بریلی شریف تو آیا ہے اور انہوں یاد کر لینا اہل بیت پاک سے گستاخیاں بے باقیاں لعنت اللہ علیکم دشمنانے ہم اہل بیت کے منکروں پر لعنت بھیجتے ہیں اسی کچے سنی نہیں جانے من پکے سنیاں آل رسول دا غلام سنی میرے احمد رضا امام نے عقیدہ دیتا ہے تو ہے عین نور تیرا سب گھرا میرا گلا تھوڑا جا خراب ہے ورنہ میں تو آنے سر وچ پڑھ کے بھی سنا دیندہ کہ میرا گلا میں کوشش کیتی ہے نہیں صحیح تو لہذا آپ نصر وچی اس نو نظم دی صورت یاد کر لینا باقی ادھار صحیح ویسے جنہ تو اڈا پاد لمبا ہے امید تے ہے کہ دوبارہ شاید میں مشکل ہی آواں تے بھائی بڑا لمبا سفر ہے میں اثر پڑھ کے نکلیاں 5-6 گھنٹے لگ گئے 5-6 جان تے لگن تو بھائی 14 گھنٹے کون دے گا اسی تو اتھی جانے جتھے گھنٹے چپڑ جائی تو میں ایڈا عالم بھی کوئی نہیں علماء دیاں بڑیاں شانہ نے بڑا انہاں دا رتبہ ہے بڑا انہاں دا مقام ہے تے بس ساروں مریداں تقریراں تے لا لیا تے اسی کرن لگ پے چلو یار انہاں دی راہبری ہو جائے رہنمائی ہو جائے اے پھر ساڈے مرید جو ہوئے تو مریداں تقریراں کردے آ کوئی سنیاں نہیں سمجھ چاون لگ پئیاں تے اسی آکھیا چلو یار بڑی گل ہے جے تانوں سمجھ چاوندی ہے تے لے لو اسی تے صاف چا سودا ہے ساڈے کول اللہ ملے والا ہے کوئی تے کچھ میں اس تو بھی دور تقریر دا ٹائم نہیں دیندا بس ساڈے نال بندے بڑے ہاتھ کردے ہاتھ سمجھ دو پنجابی زبان دا لفظ اور میں پیسے نہیں مکیندا کسے نال نہ کبھی مکائن الحمدللہ 25 سال میری تقریر دی ڈیوٹی ہے 25 سال اچ میں کسے بندے نہیں آکھیا کہ میں پیسے دے الحمدللہ پوری دنیا گواہ ہے میں پاکستان تو باہر بھی گیا تو نہیں منگے اور مسجد بیٹھے ہو 5 سالاں میں جڑے سنیاں دیتے نے وہ بھی دین تے لائے سید سمجھ کے دیتے نے پیر سمجھ کے دیتے نے خطیب سمجھ جس رنگج بھی دیتے ہی نے وہ دین تے لائے اور میں الحمدللہ بیٹھا یہ جیاں گلاں روز کی کرنیاں ہوندیاں نے میں اپنا وصیت نامہ لکھیا ہے ساڈے نال عالم دین نے جڑے ساڈے آستانے دے مفتی صاحب نے وہ گواہ نے اور ریکارڈنگ موجود ہے نیٹ تے جدوں میں مرا اگر میرے کول کچھ پیسے ہون اگدوں تے نہیں ہون گے اگر ہون تے جنازہ پڑھان تو پہلا یا کسی مسجد یا مدرسے دے کے پھر جنازہ پڑھنا ہے میں پیسے لے کے نہیں جانا چاہتا خبر ہے اسی سنیاں نال دھوکھا نہیں کیتا
وہ ہے نا شعر کے خون دل دے کے نکھاریں گے رخ برگ گلاب، ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی ہے۔ نہ کدی میں بندیاں دیاں گلاں تو ڈر آیا ہے، نہ بندیاں دیاں گالاں تو ڈر آیا ہے، نہ بندیاں دیاں بدوکاں تے گناں تو کدی ڈر آیا ہے، نہ کسی چودھری دی چودراہٹ تو ڈر آیا ہے۔ او سید کیسا جنوں ڈر آ جائے، ڈر اللہ تو آندا ہے۔ یا ملامت ہوندی ہے کہ جنہ استاداں کول بیٹھ کے میں درس نظامی دی تکمیل کیتی ہے، انہاں اننے پیار نال مینوں مفت پڑھایا ہے، کوئی ٹیوشن ایک دن نہیں لئی۔ اور جڑے دین پڑھان والے استاد نے بھی اللہ دے ولی ہوندے نے۔ او بھائی اج تے 10ویں دی ریاضی پڑھان والے دی 10,000 فیس ہے، لیکن اے یقین کرو جلالین پڑھا رہے ہیں، کافیہ پڑھا رہے ہیں، ہدایہ پڑھا رہے ہیں، نور الانوار پڑھا رہے ہیں۔ اللہ اکبر، ایک ٹکے دی فیس نہیں لیندے، پھر شفقت کر دین بھئی یار پڑھ لیں۔ میرے استاداں کول بیٹھ کے جو میں پڑھیا ہے، من تے بھی آندا ہے کہ قیامت والے دن میرے استاداں میں پوچھ لیا وے تین پڑھایا کی یاد تو دسیا کی، تے پھر میں انہاں کی جواب دے ساں شرمسار ہو ساں۔ جیڑا استاد ہوندا ہے نا، یہ رمز دی گل ہے، وہ شاگرد دا محبوب بھی ہوندا ہے۔ شاگرد پورا شاگرد ہوئے نا تے او دا استاد او دا محبوب ہوندا ہے۔ تے محبوب پوچھے بے میں تے نہیں دسیا تے تو کی دسدا رہیا تے پھر کیا جواب دے؟ میں تے حضور اگے بھی پیش ہونا ہے کہ سرکار میں اتنی تواڈے دین دی خدمت کیتی اور میں تواڈے سامنے حاضر ہویا، انیاں مسجداں بنائیاں، اتنے مدرسے بنائے، اور اللہ دے فضل و کرم نال ہاں میرا بینک اکاؤنٹ ہے، انہاں چوں ویکھ لو جی میں کتنے پیسے لے آئے نا پڑے۔ ہاتھ کی ہوں ساڈے نال، کیونکہ بندیاں نے پتہ ہے بھی یہ پیسے نہیں لیندے، وہ سن اوتھے ساتھ لیندے جتھے 20,000 دا پیٹرول چھڑدا ہے تے آن لگیاں 5,000 دے چھڑ دین 15 کوڑو پے جائے۔ میں پھر اودہ علاج یہ کیتا ہے کہ پاجی تسی جاؤ ہی اوتھے کھاؤ، میں نام ہی دین تے بندہ چپ کر کے اپنے پیٹرول تے گھر تے ٹر جائے، کوڑو کیوں پائی؟ میں روز جڑے جانا نا وہ جا کے مسجد دکھاتے یا کسی درس دکھاتے یا کسی دینی کام میں سب جمع کرا دینا، چلو یار لے لو۔ سویرے میرے کو انہیں ہوندے نہیں، پھر میں کیویں کوڑو پاواں؟ وہ نیڑے جہا ہوئیے تے پھر بھاجی کو مرید مل جاندا ہے۔ تواڈے راہ چاہندیاں بھی 2-4 مریداں کول گئے ہاں، انہاں کو جیب پا چھڈے نے، چلو کوئی تیل شیل دے بن گئے تو وہ اتوں پھر نیڑے سن بن جاندا ہے تے بھاجی جڑا ایڈا لمبا سفر کر کے آ بھی دے نا تو وہ پھر سنی کدی کدی سن بادشاہ لب جاندے، انہوں نے کان چ کسی پایا پہ پیران کو بڑا پیسہ ہوتا ہے، مولویاں کو بڑا پیسہ ہوتا ہے۔ بھائی پیران تے مولویاں دو حسد نہ کریا کرو، انہاں اللہ اپنی بارگاہ وچ عطا کر۔ ختم تے مولوی صاحب بیٹھے ہون، علماء ختم تے بیٹھے ہون، انہوں نے اتنے پراتاں اگے رکھ دینے، بندے با ختم پڑھنا جی اگے رکھو، انجے یہ مڑے کے رواج یہ باگے رکھو۔ کچھ بندے ختم میں بیٹھے ہیں انجے وٹ چڑھیا رہندا ہے، ساریاں پراتاں مولوی اگے کیوں ہیں؟ میں تے اپنے مولوی برا جڑے میرے کو نہ جڑے انج دے ہوندے انہاں نے سد مار کے کرو بھاجی اندر آگے آ جاؤ، بھائی صاحب اگر نیڑے ہو جاؤ، انہاں کیڑا برات گھر چا کے لے جانا، نیڑے کرن والوں نا دل بھی راضی ہو جائے گا، باسی بھی جناب نیڑے نیڑے۔ بھائی صاحب دین نال مخلص لوگ ہوتے، میں مولویوں سے بڑے قریب کو جان، یقین فرماؤ میں ظاہر ہے ہن اسی روز جانے ہاں کسی نہ کسی مولوی سن سدیا ہوندا، عالم دین ہی سن بلاندے زیادہ تر سنی علماء ساڈے نال محبت کرتے عقیدے دی وجہ، زیادہ تر سنی علماء عقیدہ حق اہل سنت و جماعت کی وجہ ساڈے نال بڑی محبت کرتے ہیں، اور یہ سید بھی ہے تے سنی بھی ہے، عقیدہ بھی پورا رکھدا ہے، پیار کرتا ہے، بلاندے نے اپنے کول باندھ، میں انہاں دے حالات تو واقف ہوں، انہوں نے حجریاں میں جمان دا اتفاق ہوندہ ہے، کوئی نہیں اتھے میں سونا پیا نظر لگا، کتاباں پہیاں ہوندی ہیں، ایک 4 پائی پہی ہوندی جی دی دون پوری کو نہیں چھکی ہوندی، مولوی صاحب دیکھو مجونہ پہیاں ہوندی ہیں، میرے دون پتہ ہے سر مسل راندہ ہے مولوی صاحب، آئیں دا ایڈموسفیر ہوندہ ہے حجرے دا، اور وہ اللہ والے ساری زندگی ہو دے جو گزار کرنا،
عزیزوں اور ساتھیوں، یہ علماء ربانی نے جناب انہاں تے اعتراض نہ کریا کرو مولوی فلانا مسئلہ کیویں کردا، مولوی معصوم ہے، غلطی ہو سکتی ہے، جس مسلسل بولنا ہے اندے کولوں غلط لفظ نکلنا ہے، جس چپ رہنا ہے اودے جو کیویں نکلے گا؟ انہاں دی ڈیوٹی بولن دی، بول دیا بعد اوقات لفظ غلط نکل جاندے، مولوی وچ اتنا حوصلہ ہونا چاہیے کہ غلط نکل جائے تو واپس لے لے، اودے تے رجوع کر لے، توبہ کر لے کہ یار غلطی ہو گئی، مولوی ڈٹے نا، جے کوئی تے کوئی غلطی نکل جائے تو مہربانی کریا کرو، مولویوں نال ناراض نہ ہویا کرو، مولوی نے کمپیوٹر تھوڑے ہی، یہ صرف حضور دی زبان میں شان حاصل ہے کہ آپ نے فرمایا اتھو جو نکلے حق نکلے، باقی معصوم تھوڑے ہی نہیں، غلطی ہو سکتی، تو علماء نال ناراض نہ ہویا کرو، علماء ٹائم دیا کرو، انہاں کو بیٹھیا کرو، انہاں نال پیار کرو، عالم ربانی دا مقام ہے وہ ستا بھی ہوئے تے اللہ انہاں نجر عطا کردا رہا۔ میرے پیارے دوستو، میرے پیارے عزیزو، میرے سنگیو، بندہ ہے نا چیز، میں خود کئی باری میں نے میرے علماء بھائیاں دسیا کہ آج ہی تساں غلطی کیتی، میں صحیح کیتی، مجمع دسیا نے تو مجمع صحیح کیتی ہے، کلیاں دسیا نے تو کلیاں صحیح کیتی، من تے کسے نہیں میرے مرید آکھیا بس ہن تواڈے مرید ہی نہیں رہنا، تسی غلط گل کر دی، گل غلط کو نہیں ہوندی، کدی زیر زبر دی غلطی کو حدیث پڑھن لگیاں عبارت وچ غلطی ہو گئی، کوئی قرآن پڑھن لگیاں زیر زبر دی غلطی، وہ دس دے پہنے ٹھیک 25 سال وچ ویسے یار ایک گل ہے میری زبان وچ صحابہ دی بے ادبی دا ایک جملہ بھی اج تک نہیں نکلیا جلا من کے سے ہویا کہ واپس لے الاناء یترشح بما فیہ، یا منہ چتاں نکل دیاں نے جی اندر کسے تھاں تے ہوندیاں ساڈے اندر تے اج تک نہیں نکلی، صحابہ دے خلاف کوئی بات نہ، اہل رسول دے خلاف کوئی بات، ہم ہیں سنی، اہل سنت کا ہے بیڑا پار، اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے اطرت رسول اللہ۔ عزیزو اور ساتھیو، جس عالم دین دے اندر ٹھنڈک نہ ہوئے، حوصلہ نہ ہوئے، وہ کامیاب مبلغ نہیں ہوتا۔ کامیاب مبلغ نو حکمت والا بھی ہونا چاہیے، علم والا بھی ہونا چاہیے، عقل والا بھی ہونا چاہیے، تے جو ان دے اندر ہوئے وہ بندیاں نوں دسن دا سلیقہ بھی ہونا چاہیے۔ ایک چیزاں کامیاب مبلغ بنا دیا۔ تو میرے پیارے دوستو، یہ جو تہاڈا ساتھی سی جدے تسی اے محفل رکھی سی، اس مقام تے فائز ہویا ہے جنہ دے بارے اللہ نے قرآن ہی فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، انہاں مردہ نہ آکھیا جائے بل احیاء، اللہ نے انہوں نے اپنی بارگاہ چو زندگی عطا فرما رہی۔ عزیزان محترم، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا شہید کا مقام و مرتبہ ہے کہ شہید قیامت والے دن جس حالت شہید ہوئے گا اس حالت چٹھے گا۔ مثلا اگر کوئی پہرے دار بن کے کھلوتا تو قیامت والے دن جدو اپنی وردی خون آلودے چٹھے گا تو ویسے خون دی بو آندی ہے، لیکن رسول اللہ ارشاد فرماتے ہیں جس وقت شہید اٹھے گا تو پورے میدان حشر خوشبو پھیل جائے گی، تو اہل معاشر پوچھن گے الہی یہ خوشبو کیسی ہے جو ہوا چلی اور پورا حشر دا میدان معطر اور معمبر ہو گیا ہے؟ تو انہوں نے دسیا جائے گا یہ شہید تے خون دی خوشبو ہے جس نے پورے حشر نو خوشبودار بڑھا دیا۔ تو جس وقت شہید اٹھے گا کوئی وردی میں اٹھے گا، اللہ اکبر، کوئی بھائی صاحب کسی حالت اٹھے گا، کوئی کسی حالت اٹھے گا، لیکن عالم اسلام دا ایک شہید ہوئے جدا نام عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ ہے، جڑا اٹھے گا تے رب دے قرآن دی تلاوت کر دیا اٹھے گا۔ اللہ اکبر، اور
جتھے شہید دے خون دا پہلا قطرہ گردا ہے وہ جگہ اس دی شہادت دی گواہ ہوئے گی. جس جگہ تے شہید دا پہلا قطرہ خون دا گرے گا وہ جگہ اس دی شہادت دی گواہ ہوئے گی. تو بھائی یہ ساڈا بھائی جس جگہ تے شہید ہے اس جگہ دا کیا نام ہے؟ بلہاری بیس دا وہ جگہ قیامت والے دن اس دی شہادت دی گواہ ہوئے. سبحان اللہ سبحان اللہ. بھائیو قیامت والے دن تو اللہ سیٹاں دینیاں نے جنت جان دی سانوی نال لے جاوے. اب یقین فرماؤ شہید کلے نہیں جنت جانا. جس ماں نے وہ شہید پالیا سی انہوں بھی اللہ جنت کرنا. جس ابے نے وہ شہید وقف کیتا سی انہوں بھی اللہ جنت بھیجنا. شہید دی بیوی جنت جائے. بھائیو اس ویلے سانوی یاد رکھیا جی درویشو سنو فقیر دا مسئلہ. جس جگہ تے شہید دا خون گرے گا وہ جگہ اس دی شہادت دی گواہ ہوئے. چونڈا دا میدان شہدائے چونڈا دی شہادت دا گواہ ہوئے. اللہ اکبر. کارگل دیاں پہاڑیاں شہدائے کارگل دی شہید دی شہادت دی گواہی دیں گے. بی آر بی نیر دی سرزمین شہدائے بی آر بی لاہور دی شہادت دی گواہ ہوئے گی. بھائی صاحب سیالکوٹ دی سرزمین کھیم کرن دا میدان پاکستان دے افواج دے شہداء دی شہادت دے گواہ ہونگے. عزیزان محترم کربلا دی ریت ذرات شہداء کربلا دی شہادت دے گواہ ہونگے. ہوئے پیارے عزیزو احد دا میدان شہداء احد دی شہادت دا گواہ ہوئے گا. بدر دا میدان شہداء بدر دی شہادت دا گواہ ہوئے گا. خندق دا میدان شہداء خندق دی شہادت دا گواہ ہوئے گا. یرموک دا میدان شہداء یرموک دی شہادت دا گواہ ہوئے گا. قادسیہ دا میدان شہداء قادسیہ دی. بلکہ انجا کھو ایران عراق شام فلسطین افریقہ پوری دنیا جتھے جتھے نبی پاک سرکار دے غلام امتی شہید ہوئے تو زمین دے ذرات وہ دی شہادت دی گواہی دین گے کیونکہ انہوں دا خون گریا ہے. ایک انوکھا شہید میرے نبی سرکار دا ہوئے جدی شہادت دے وقت وہ دا خون اللہ دے قرآن تے گریا ہے. عثمان دی شہادت دی گواہی اللہ دا قرآن بول کر. عزیزان محترم واہل اسلام باؤشاہ کان مصطفیٰ اللہ قریب انہ مامانو اللہ اکبر. میرے حضور جلوہ گر نے میدان دے اندر تو ایک مائی دور کھلوتی نال چھوٹا جا بچہ ہے. آپ فرما دیں بلال دے کلو پوچھو یہ عورت کیوں آئی ہے؟ بلال گئے تو خاتون عرض کر دیں میں حضور نرگل کر. سرکار فرمایا ہاں بولو کی گل ہے؟ عرض کر دیں یا رسول اللہ میں سنیا مسلمان نہ لشکر جہاد تے جا رہا. سنیا میرے گھر میں جوان کوئی نہیں چھوٹا جا بچہ ہے میں ان نار لے آئی. میرا شہید منظور فرما لو مجاہد منظور فرما لو. میرے آقا سرکار نے ارشاد فرمایا بی بی انہوں گھر لے جا دی پرورش کر قیامت والے دن تیرا نام دی شہیدان دیا ماما دی لسٹے آ جائے. وہ بڑے خوش نصیب لوگ نے وہ بڑیاں کرمالیاں ماما نے جنہ دی گود شہداء نے پرورش پائی. وہ کتنے آلہ گھر نے جنہ دی گھراں میں شہداء نے پرورش پائی. تمام مرنے والے انہاں دا روحانی مقام ہے علیین. لیکن جدو شہید ہوتا ہے تو اللہ کریم اس دی روح نو سبز رنگ دے پرندیاں دے قالب وچ ڈھال دے اور اللہ دے عرش دے تھلے نور دیاں کندیلاں لٹک رہی ہیں. شہداء دیاں روحاں نو اللہ اس مقام تے عطا فرماندا ہے. اللہ اکبر. اور انہاں نو اجازت ہوندی ہے جس ویلے مرضی کرے جس ویلے چاہن جنت دیاں باغاں وچ پرواز کر دے. ساتھیو اور عزیزو
آپ سب بھائی جتنے تشریف فرماؤ آپ سب دی میں ایک مسئلہ آپ کی خدمت درج کر رہا دیکھو اس دے جواز دے دلائل اگر موجود بھی ہوں تو کسی پیر صاحب دے عالم صاحب دے پیر نہیں چومنے چاہیے کیونکہ یہ سجدے دی مشابہت آتی ہے پاجی تمہیں پتہ نہیں میڈیا دا دور ہے فوٹو چھیک لیا تو بھابی دے اگے ساڈے تے ڈنڈا لے کے چھڑے ہوں یہ ہے نہیں ہے جی انہیں آخنا ویکھیا جے سجدے کرتے پیراں ویکھیا جے مولویاں سجدے کرتے لہذا یہ تو پرہیز بہتر ہے بلکہ نہ کرنا چاہیے بلکہ بالکل نہیں کرنا چاہیے بلکہ ہونا ہی نہیں چاہیے فقیر اس دا قائل ہے کہ یہ نہیں ہونا چاہیے بابا محبتاں دل میں ہونی چاہیے جو دسیا جائے وہ دے عمل کرو تو گل پوری ہو جاتی ہے اللہ تعالیٰ میری حاضری قبول فرمائے اور آپ سب کی حاضری قبول فرمائے اور شہداء دے بدلے اللہ ثانوی جنت عطا فرمائے میری گلا نہیں بولتا پیا یقین فرماؤ نہیں تو میں کوشش کی تھی دیکھو بھائی آواز پھٹ جاتی ہے پھر میں بولنے کی کوشش کی تھی تسی سنیا نہیں اگر ہوندا تو بھلا میں جو روز بولنا آج کیوں نہ بولنا اور میں تو نے گور گل دسنا ہاں میں تو نے اور گل دسنا جی صبح دی محفل سی میں اتنے نہیں گیا کہ میری طبیعت نہیں صحیح انہوں نے کہہ دیو کہ میں نہیں آنا اتنے میں اس واسطے آیا کہ جڑے ساڈے علامہ صاحب نے نا ساڈے میرے بیٹے دے استاد نے وہ انہاں دے کلاس فیلو نے کلاس فیلو ٹوٹے انہاں دے بھی استاد نے تو میرے بیٹے دے بھی استاد نے وہ اتنے آ گئے میں تو لے کے جانا تو میں علماء نال بہت محبت کرنا ساڈے آستانے تے جدوں لوگ آندے نا سان ملن والے مرید وغیرہ انہاں دے ٹوکن لگدے ملن تو پہلا ٹوکن لگتے ہیں کہ کس بندے کس نمبر تے ملنا میں ان ٹوکن لانے والے دسیا کہ جدوں کو عالم دین آئے انہاں ٹوکن نہیں لانا انہوں نے سیدھا میرے کو لیا ہے انہوں دی یہ مہربانی ہے وہ ساڈے کول تشریف لے میں علماء دین کی بہت قدر کرنا الحمدللہ اور میں اپنی دین دی کدی بے ادبی برداشت نہیں میرے سامنے کوئی بے ادبی نہیں کر سکتا کسی عالم وہ بھاویں کو بڑا چودھری ہوئے بھاویں کو بڑا پیر ہوئے بڑا نعت خواں ہوئے بڑا نقیب ہوئے جو کسی عالم دین دے بارے غلط جملے بولے میں جتھے بیٹھا ہوں میں نہیں بولن دے نا تسی نہیں مندے انہوں نہ منو مگر عالم دین دی بے ادبی نہ کرو تسی علماء گاڑاں کڈو گے تو لوگ اپنے بچیاں عالم بنانا چھوڑ جان گے کہ بھی سون واسطے تے چل جانا نادان لوگ نے خبر نہیں یورپ وچ نکاح پڑھانا واسطے پادری کو نہیں لبدا اس وقت کیوں کیونکہ انہوں نے پادریاں دی اتنی توہین کی کہ اس ملک وچ اس معاشرے وچ لوگ انہوں دا جیسا تیسا دین بھی ایسی پڑھنا چھوڑ گئے مسلمان انہوں نے عبادت گاہ خرید کے مسجداں بنائی جا رہے ہیں دین ختم ہو گیا انہیں کیوں انہاں اپنے مذہب دے علماء دی قدر نہیں کی اگر تسی اے علماء بیٹھے نے انہاں نال اختلاف کر کے انہاں دیاں ماواں گاڑاں کڈو گے تو دسو اگو کوئی ماں اپنے پتر نو عالم بنائے گی کہ تو انہاں سنیا دا مولوی بننا گاڑاں کڈانیاں نہیں مینوں کم از کم تسی آندے ہو ساڈے کول بڑیاں ڈگریاں نے اسی بڑے عالم ہاں بڑے پڑھے لکھے ہاں اور کم از کم پایا اختلاف کرنا تے سیکھ لو کہ اختلاف کرن دا علمی ڈھنگ کی ہوندہ آپ نے تو یہی نہیں پڑھا وَجَادِلْهُمْ بِالَّتِي هِيَ أَحْسَنُ تسی تو یہی نہیں پڑھ سکے کہ یہ مطلب کی ہے اُدْعُ إِلَىٰ سَبِيلِ رَبِّكَ بِالْحِکْمَةِ وَالْمَوْعِظَةِ الْحَسَنَةِ تسی تو یہی نہیں سمجھ سکے وَقُولُوا قَوْلًا سَدِيدًا دا مطلب کی کیا پڑھا آپ نے بھائی صاحب ممبر رسول دا استعمال ہمیں آگے پیادا سا یہ بھی لطیف ہے یہ ہوں مولوی تقریر کرن بعد دن کے ادھا گھنٹہ گانا کاٹ کے تیان دن وَمَا عَلَيْنَا إِلَّا الْبَلَاغُ الْمُبِينَ میں کہ مان گیا تو ان سرکار یہی حق بندہ سی تو آگا کی سکھیا کسی سو میں
क्योंकि उलमा की बड़ी कदर करना। अल्लामा अब्दुल रऊफ साहब मेरे को उगना हुक्म लाया कि जी जाना ही जाना। ठीक है जी, फिर तुसी भी जाना। मैं कहा चलो मैं भी चलना। मैं चलो इतनी देर आलिम दीन की सोबत मिल जाएगी, उन्होंने को कोई चीज़ां मिल जाएगियां। इन्होंने को जितनी देर आप आलिम को बैठोगे ना वो बहना भी सवाब है। अजीज़ा ने मन जरा मिल के पढ़ा जाए ताकि मेरी आवाज़ का फटा होया जिहड़ा हिस्सा है वो विच दब दुब जाए। जदों मरा ते सोने आ जावे, सोनी सूरत पाक विखा जावे, सानू कलमा याद करा जावी, पढ़िए ला जदों मरा ते सोने दीद होवे, इन अखियां दी ईद होवे, नाले पढ़ना कलमा नसीब होवे, पढ़िए लाई साहबी रसूल सन ते जदों वो शहीद होने लगे ना ते दूजियां बेलियां पूछया कोल दिया बई वो ख्वाहिश आई, फरमाते मैंने हजूर के कदमां को ले जाओ, शहीद होवां ते सामने हजूर हो। वक्त आखिर भी है वो भी है सामने, ऐ कज़ा तेरे आने की क्या बात है। जदों मरा ते सोने आ जावी, अल्लाह अकबर कबीरा। मैं भाई साहब आपको मदद कर ली थी। देखिए उधार भी चंगा होता है। वो दायम इकबाल दायम एक शायर है जलाल जलाल पंजाबी जबान का आंदा सी भाई लैन देन जलाल कुछ रहा रवे, शामा नाल उधार मुकाई दा नहीं। उधार चंगा होंदा विच लैन देन रवे, तुहाडे नाल जो उधार बना चले सन तुसां ले लिया, चलो चंगा है। जदों मरा ते सोने आ जावी, सोनी सूरत। चले एक मिनट दो, एक मिनट दो। ये शेर मैं कदू लिखा? ये रमज 25 साल मैं तकरीरां जदों कर ली ना पूरियां, मैं मदीने शरीफ गया ते मैं हजूर दी रोज़ा पाक के सामने बह के अर्ज़ की या रसूल अल्लाह मैं 25 साल तकरीरां की तबलीग दीन की, जिहड़ियां गलतियां होईयां ने वो माफ़ कर दिओ, जिहड़ी सही की वो कबूल कर लो। 25 साल या रसूल अल्लाह कोई सुन्नी नहीं जिहड़ा आखे मैं इन्नी फीस मुका के न दी। तो एक मेरी रिक्वेस्ट है भाई जिहड़ा भी मुलाजम रिटायर हो ना पाकिस्तान उन्होंने दी गवर्नमेंट उन्होंने पेंशन देंदी है, तो साडी ते जी गवर्नमेंट भी तुसी सरकार पेंशन चाहिए। मेरा ख्याल सी बसाई सुनते हैं, अकीदा भी बसाई सुनते हैं, तो साइयां फिर फरमाया होना भी की पेंशन चाहिए। तो मैं क्या जदों मैं मरा ना या मैं मदीने होवां तो या तुहाडा दीदार हो। उस वेले मैं जुमला बोलिया कि जदों मरा ते सोने आ जावी। और एक मैं और गल करा, रास्ते में मैं अल्लामा अब्दुल रऊफ साहब नाल शेयर कर रहा था। मैं हज़रत उस्मान गनी दे मज़ार
ਇਹ ਬੰਦੇ ਆਂਦੇ ਨੇ ਬਾਬੇ ਸ਼ੈ ਕੋਈ ਨਹੀਂ। ਮੈਂ ਨਾ ਤੁਸੀਂ ਬਾਬੇ ਵੇਖੇ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋਏ, ਤੁਸੀਂ ਸਾਰਾ 2 ਨੰਬਰ ਮਾਲ ਵੇਖਿਆ, ਤੁਹਾਨੂੰ ਕੀ ਪਤਾ ਬਾਬੇ کی شے ਹੁੰਦੀ। میں حضرت عثمان ذوالنورین دے مدار تے گیا، میں اللہ کے دعا کی تھی، یا اللہ ہاں ایک پاسے تیرا سونا نبی ہے، یا تیرے سونے نبی دا یار ہے، جی میں اینن دولت دیتی آئی اونج دی دولت دے تے جی میں اینن دین تے خرچی اونج دی خرچن دی توفیق سمیت دے، کلی دولت نہیں۔ میں سر دعا مانگ کے نکلیا، ساڈا ہوٹل بابو السلام دی سائڈ جو میں اتھوں نکلیا، روزے دے بالمقابل آیا تو ایک گول ٹھیپا سمجھ دو نا پیسے آنے جڑی سکے دی صورت ہی نہیں، وہ اینج ریڑھدا آیا تو میرے سامنے اینج ہو گیا۔ میں اٹھایا سکہ، ایک نظر روزے لو ویکھیا، میں نہیں لگتا میرے سائیاں فرمایا تیری دعا منظور ہو گئی۔ میں سر شیشے دی ایک ڈبیا بنوا کے وہ سکہ انہیں وچ رکھیا ہے جے میرے کو سیو ہے، ٹھیک ہے باجی برکت نہیں بابے دیندے نے کہ دولت دیاں بھی نہراں لا چھڑدا، میں اندازہ ہی نہیں میں نے کتنی دولت دیتی ہے، سمجھ آ گیا؟ میں نے اندازہ ہی نہیں کہ کتنی دولت سائیاں میں عطا فرما دی۔ ہاں جی میرا ارادہ ہے بکی سے دیاڑے گن کے سنیاں دساں تے صحیح بجے ایک سکہ ڈیوے تے کنے دین دے ویٹ پہ کرنے آ کسی دیاڑے دساں گے تاکہ انہوں پتہ لگ جائے بھائی جے بابیاں کو منگیے تو اتنا دین دینا، میں نہیں دسنا ہے میں اتنے دین تے دیتے نے، پھر تو انہوں پتہ لگ جانا ہے بھائی یہ اتنے دیتے نے دے سکاں دیتے نے مجھے کچھ دین دیتے ہیں بابے آیا جو مانگ لگے وہ عطا ہو جاتا۔ اللہ تعالیٰ تو اڈی میری حاضر میں موت بٹائیں الحمدللہ رب العالمین۔ یا مولا کریم سب سنگین برکت دی خیر دینی دنیا بھی نعمت اور بھلائیں آتا، جو بھائی شہداء دے ختم شیف عرس پہ شامل ہوئے نے، اے اللہ شہداء دے عرس قبول فرما لے اور انہوں نے اعلیٰ مراتب عطا فرما، انہوں نے صدقے ساڑھے دے کر بیمارانوں شہد بھوکیانوں رزق بے اولادوں اولاد نصیب ہو جائے، سارے آنے بھائیاں برکت نصیب ہو جائے، سارے ساتھیاں خیر نصیب ہو جائے، سب تے اپنا فضل اپنا کرم فرما، علماء دے علم طلباء دے علم اور یا مولا عوام اہل سنت نو اہل سنت نو اخلاص عطا فرما، اہل سنت دے عقائد تے پختگی نصیب ہو جائے۔ بھائی سارے نال سلام ہو گیا، سارے نال ہو گیا۔